بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ساڈی سوہنی دھرتی، ساڈا پاک دیس سانوں ایویں راہے راہے جاندیاں نہیں لبھیا۔ پہلاں اسیں ہندوآں، سکھاں، مرہٹیاں، عیسائیاں، بنگالیاں، بدھ متاں تے جنیاں وی قوماں متحدہ ہندوستان چ وسدیاں سن، اوہناں ساریاں نے رل کے فرنگی سامراج توں آزادی حاصل کرن لئی بہت لمی جدوجہد کیتی۔ 1857 دی جنگِ آزادی توں لے کے 1940 تیکر سانجھے ہندوستان وچ وسن والیاں ساریاں قوماں اک مٹھ ہو کے انگریزاں دے خلاف آزادی لئی ہر طرح دیاں کوششاں کردیاں رہیاں۔ میں سمجھدا واں کہ فرنگی توں ہندوستان آزاد کرن لئی اس لمی تے اوکڑاں بھری لڑائی وچ صرف اوہی سورمے نہیں لڑ رہے سن جیہڑے بندوق، تلوار تے ہور ہتھیاراں نال ڈنڈی پٹی جدوجہد مصروف سن، بلکہ انگریزاں دے کتے نہاؤن والے ایجنٹ، جاگیرداراں تے ذیلداراں نوں چھڈ کے ہندوستان دا ہر واسی اپنی اپنی توفیق دے مطابق آزادی دی اس جنگ وچ اپنا حصہ پا رہیا سی۔ اس حوالے نال اک نکی جیہی مثال سناواں گا کہ دوجی جنگِ عظیم وچ انگریزاں نے ہندوستانی غلاماں وچوں وڈی تعداد وچ گبھرو جواناں نوں جبری لامبندی راہیں زبردستی فوج بھرتی کر کے اس جگت لڑائی دا بالن بنایا سی۔ ایہناں وچ ساڈے وسیب دا اک دھوبی وی شامل سی۔ اوہدا اصل ناں تے ہورے کی سی، پر اوہ ہر ویلے اللہ وارث، اللہ وارث جپدا رہندا سی۔ اس لئی اوہدا ناں وی اللہ وارث ہی پے گیا سی۔ اوہدی ڈیوٹی اک بحری جہاز دے کپتان نال اردلی دے طور تے لگ گئی۔ جنگ مکن توں بعد اوہ جد واپس پنڈ آیا تے پنڈ والیاں اوہنوں آکھیا کہ توں تے سمندری جہاز اتے بہہ کے پورے جگ دی سیر کردا رہیا ایں، ایتھے ہندوستان وچ انگریز توں آزادی لئی جدوجہد کرن والے ساڈے کنے ہی جی شہید ہو گئے نیں تے ہزاراں بندی خانیاں چ سڑ رہے نیں۔ اللہ وارث نے دعویٰ کیتا کہ اوہ جتھے وی رہیا اے، اوہ فرنگیاں دے خلاف لڑدا رہیا اے تے اس طرح اوہ وی ہندوستان دی اس جنگِ آزادی چ پورا پورا رلتی اے۔ جد اوہنوں پچھیا گیا کہ اوہ کیویں، اللہ وارث نے دسیا کہ اوہ ہور تاں کجھ وی کرن جوگا نہیں سی، پر روزانہ کوئی نہ کوئی اجیہا کم ضرور کردا سی جیہدے نال اوہدے باس فرنگی نیول کپتان نوں مالی نقصان یا ذہنی اذیت ہوندی سی۔ اوہنے دسیا کہ کدی اوہ کپتان دی محبوبہ ولوں دتے گئے قیمتی تحفے چوری کر کے سمندر چ سٹ دیندا سی، کدی کپتان دے سرکاری کاغذاں تے اہم رپورٹاں دیاں فائلاں وی پانی چ سٹ دیندا سی، کدی اوہناں دے کھان پین والیاں شیواں وچ مٹی دا تیل تے کپڑے دھون لئی ورتیا جان والا نیل پا چھڈدا سی، کدی باس دے مہماناں دیاں شیواں سمندر دے حوالے کر دیندا سی تے کدی راشن والے سٹور وچ آپ ہی اگ لا دیندا سی۔ سجنو تے مترو، اس طرح ہر بندہ اپنی اپنی تھاں تے فرنگی توں جان چھڑاؤن لئی لڑ رہیا سی۔ 1940 وچ قائد اعظم نوں اس گل دا چنگی طرح احساس ہو گیا سی کہ سود خور بڑیے نال نباہ نہیں ہو سکنا تے فرنگی توں آزادی لین توں بعد مسلمان ہندوآں دی مالی غلامی جرن تے مجبور ہو جان گے۔ قائد اعظم نے کانگریس توں علیحدگی کر لئی تے مسلماناں لئی وکھرے دیس دی منگ شروع کر لئی۔ ہندوستان دے مسلماناں لئی پاکستان مسلم لیگ دے ناں توں وکھری پارٹی بنا لئی۔ متر پیاریو، مسلم لیگ نے بہت لمبی جدوجہد کیتی، جیہدے نتیجے وچ فرنگی دا راج ڈولن لگ پیا تے ہندوستان دی آزادی تے ونڈ لئی ریفرنڈم کرایا گیا۔ اوس ریفرنڈم وچ ہندوآں تے مسلماناں وچکار ونڈ دی گل نتر کے سامنے آ گئی تے اخیر اگست 1947 وچ سانجھا ہندوستان کئی حصیاں چ ونڈیا گیا۔ اعلانِ آزادی موجب امرتسر، امبالہ، فیروزپور، لدھیانہ، جلندھر تے پٹھان کوٹ وی پاکستان دا حصہ سن۔ پر جدوں قائد اعظم نے اخیری فرنگی وائسرائے ہند لارڈ ماؤنٹ بیٹن نوں پاکستان دا گورنر جنرل بنان توں انکار کر دتا، تاں اوہ فرنگی ہندوآں نال رل کے ساڈے نال بہت وڈا ہتھ کر گیا۔ ایہہ چھ دے چھ ضلعے پاکستان توں وکھ کر کے انڈیا دے حوالے کر دتے گئے تے ایتھوں ہی مسئلہ کشمیر دی نینہہ رکھ دتی گئی۔ متر پیاریو، جے ایہہ واردات نہ ہوندی تاں مسئلہ کشمیر پیدا ہی نہیں سی ہونا۔ گل ایتھے ہی نہیں مکدی۔ ہندوستان ونڈے جان توں بعد جدوں مسلمان، خاص کر اوہناں چھ ضلعیاں دے مسلمان جیہڑے اخیرلے وقت پاکستان توں وکھ کیتے گئے، جدوں پاکستان ول ہجرت کرن لگے تاں ہندوآں بڑی مکاری نال سکھاں تے مسلماناں نوں آپس وچ انج لڑا دتا کہ لکھاں انسانی جاناں ضائع ہو گئیاں، لکھاں لوک ہمیش لئی اک دوجے توں وچھڑ گئے، لکھاں معذور ہو گئے، ہزاراں عورتاں دی عزت لٹی گئی۔ نقصان دوواں پاسے ہویا، پر سب توں وڈی تے بہتی قربانی پاکستان لئی جدوجہد کرن، ہجرت ویلے اپنا سب کجھ چھڈن تے پاکستان لئی جاناں، عزت سنے ہر شے وارن والیاں دتی۔ متر پیاریو، اج پاک دیس نوں بنیاں 78 ورھے ہو گئے نیں۔ ایہناں 78 ورھیاں وچ غیراں، دشمناں دیاں سازشاں دے نال نال اپنیاں دی ناسمجھی، لالچ، بے غیرتی پاروں ساڈا دیس اگانہہ ودھن دی بجائے پچھے نوں جاندا رہیا اے۔ قائد اعظم توں بعد اسیں ہر طرح دے حکمران بھگتے نیں، ہر لیڈر اتے اعتبار کر کے دھوکے کھادے نیں تے جے کوئی اک ادھا چنگا لیڈر لبھ وی گیا تاں اسیں اوہنوں اپنے ہتھوں ای مارتا۔ متر پیاریو، اخیر تے میں سبھے پڑھن سنن والیاں نوں اک بینتی کرنا چاہواں گا کہ سانوں چار چفیریوں ویریاں نے گھیرا پایا ہویا اے۔ جے اسیں پاک دیس نوں بچان لئی اک جھنڈے، اک نقطے اتے اک مٹھ نہ ہوئے تے سانوں کئی ونڈاں تے ضد بازیاں راہیں وکھو وکھ کرن والے ساڈے دشمن سانوں ناکام بنان وچ کامیاب ہو جان گے۔ اج دی گل ایہو ای، ایہدے تے ضرور غور کرنا۔ اجازت دیو، رب راکھا۔